سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج اک گانا یاد آ گیا وا پنجابی دا، خورے کیہڑی فلم دا، جھوٹیا وے اک جھوٹ ہور بول جا، کوئی نواں لارا لپا لا کے سانوں رول جا۔ پہلے ایہو لوک کہندے سن کہ عمران خان 190 ملین پاؤنڈ کھا گیا اے۔ فیر کہن لگ پئے کہ 190 ملین پاؤنڈ ساڈے کول آ گئے نیں تے اسیں ایہہ دانش سکولاں تے خرچاں گے۔ جے ایہہ رقم پہلے ای تہاڈے کول سی تے عمران خان تے کیس بنن دی کی لوڑ سی؟ کی تسیں لوکاں نوں پاگل سمجھدے او؟ ایہہ گل میر محمد علی خان نے آکھی اے کہ انج نئیں ریاستاں چلدیاں جیویں تسیں چلان دی کوشش کر رہے او۔ صبح کچھ، شامیں کچھ تے دوپہرے کچھ۔ عمران خان اک حقیقت اے، عمران خان چڑھدا سورج اے تے اوہنے آنا ای آنا وا۔ دنیا دی کوئی طاقت اوہدا راستہ نئیں روک سکدی، کیونکہ عوام اوہدے نال اے تے عوام جیہدے نال ہووے، اوہنوں کسے دا ڈر نئیں۔ عمران خان لیڈر اے تے لیڈر قوماں نوں بلڈ کردے نیں، نہ کہ اوہ للے تللیاں نوں نال لا کے تے حکومت بنان دی کوشش کردے نیں۔ اج ایہو گل اے کہ پوری مسلم دنیا عمران خان دا ناں لیندی اے تے عمران خان زندہ باد کہندی اے۔ عمران خان کولوں کوئی گدڑ سنگھی نئیں ہیگی۔ عمران خان نے عملی طور تے کر کے وکھایا وا۔ مصیبتاں، تکلیفاں، قید و بند دیاں صحبتاں، لاٹھی چارج، گولیاں، ایہہ اوہنوں پچھے نئیں ہٹا سکیاں۔ تے خواہ مخواہ تنقید برائے تنقید، ایہہ بندے دا کجھ وی نئیں وگڑدا۔ سگوں جیہڑا لافنگ کردا وا، افواہاں اڈاندا وا، اوہ خود پریشان ہو جاندا وا۔ تے انسان نوں گل سوچ سمجھ کے کرنی چاہیدی اے۔ جیوے جیوے دیس پنجاب۔